حضرت میسم تمار رحمت اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مزار کوفے دے وچ موجود ہے۔ ایک دن مولا کائنات اپنی خلافت دے زمانے دے وچ بازار دے وچ پا دا پتہ کرنے نکل پیا۔ خلیفے ہوندے سن اے ہو جائے خلافت سی انہاں نوں زیب پوچھدے نے دکاناں تے جا کے، ہاں بھئی کی ریٹ ہے تہاڈا؟ تسی سودا لایا کسے نوں غلط تے نہیں دیندے؟ ایدے وچ کوئی ملاوٹ تے نہیں، کوئی بٹے تے نہیں گھٹ ود؟ سارے دے کولوں پوچھنا۔ میرے دوستو اور بزرگوں چلدیاں میسم تمار دے دکان دے اوتے آ گئے جدیاں کھجوراں دی دکان سی۔ جس وقت اوتھے حاجی صاحب ویکھیا جی اوتھے جس ویلے آئے نا اوتھے لگے میسم کتے وے؟ عرض کیتی حضور وہ بیمار ہے تو اس واسطے انہیں اج دکان نہیں کھولی۔ فرمایا لیاؤ آج جو دی تھان تے میں دکانداری کراں گا، او دیاں کھجوراں اج میں ویچاں گا، کاروبار او دا اج میں کراں گا تاکہ انہوں کمی نہ آئے، انہوں کوئی کمی نہ آئے، انہوں پرافٹ اچ کمی نہ آئے، انہوں پیسے دے کوئی کمی نہ آئے۔ علی مرتضیٰ دی جگہ تے کرے گا۔ لوکاں نے دیکھیا پجے آن پہ علی مرتضیٰ امیر المومنین بیٹھے نے، لیا بھی میں نے 5 کلو کھجورہ دے۔ آپ نے فرمایا آؤ دیکھو ریٹ تو انہوں پتا ہے، کھجورہ تول دے جاؤ تے اے ڈبے دے وچ پیسے پاؤں دے جاؤ، اے خزانے دے وچ پیسے پاؤں دے جاؤ۔ پیسے لیندے گئے تے پیسے انہوں نے گھر پہنچاتے۔ ایک آ گیا وچ جڑا کہ سیدنا علی مرتضیٰ دا دشمن سی، پیار نہیں سی کرتا، اور میرے دوستوں اور بزرگوں سرکار دو عالم نے ارشاد فرما دیتا ہے، علل اعلان فرمایا علی مرتضیٰ تیرے نال پیار کرے گا تو صرف مومن کرے گا، تے تیرے نال بغض رکھے گا تے تو رات دشمن تے منافق ہوئے گا۔ انہیں آکھا جناب میں بھی دے دے، تے جو کھوٹے پیسے سن کر بیگم کو لے آیا تے لے آکے تے گلے دے وچ پا دیتے، آپ دیکھتے تے ہے نہیں سن، جس لئے گلے چھپائے تے میرے دوستوں اور بزرگوں کا چلا گیا۔ تے بی بی نے آکھا دیکھ علی مرتضیٰ دے کول چلیاں جڑا زمین و اسمان دے راز دے سینے چنی، تے تو موڑ جا انہوں نے دا لاؤنا جنہوں کہا نہیں لے لاؤنا ہے۔ پیسے کھوٹے سوٹ آیا کھجوراں لے آیا، جس لئے کھجوراں لے آکے اور آگے لیا ہمیں نو کھا، جس لئے کھجوراں انہیں رکھیاں تے ساریاں خراب، سب خراب کھجوراں۔ انہیں کہا تینوں میں منع کیتا سی، انہیں کہا چولے جپا دے واپس ہی، پھر گئے جا کے انہیں میں نو کھجوراں دیتی ہیں جے خراب، فرمایا تو چنگیاں لیلا، چنگیاں کھجوراں انہیں پالیاں پھر انہیں دیکھو نا چنگیاں کھجوراں تو میں نو دیتیاں نے تے پہلا کیوں نہیں چنگیاں دیتا؟ انہیں نے آپ نے فرمایا جس طرح دے پیسے دے گیا سے اسے طرح دیا تینوں کھجوراں مل گئی، جے پیسے لے دے گیا کھوٹے اس طرح دے تینوں کھوٹیاں جڑیاں کھجوراں مل گئیاں۔ ارض و سما کے اندر ہر جائے علی علی، ارض و سما کے اندر ہر جائے علی علی ہے، تنویر لم یزل ہے حق کی رضا علی، میری نگاہ میں تو پردہ سا درمیاں ہے، احمد بشکل حیدر یا مصطفیٰ علی ہے، احمد بشکل حیدر یا مصطفیٰ علی۔ میرے دوستوں کو اے داستان بڑی